ایک بوڑھی عورت ضعیف العمر عورت نبی پاک کو آئی. بعد محدثین نے لکھی ہے نبی پاک دی پھپھو سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر ضعیف العمر تے نبی پاک نو آ کے کہنے لگی اللہ دے نبی میں بھی جنت چ جانا ہے دعا کرو نا اللہ تعالیٰ مینوں جنت عطا کر دے. تے آقا فرماندے نے بی بی بڈھے بندے تے جنت چ جانا ہی کوئی نہیں, بڑھے بندے جنت چ جانا ہی کوئی نہیں. تے بی بی روہن لگ گئی انہیں کیا اللہ دے نبی ان بندہ بڑھا تے ہو ہی جاندہ ہے ساڈا کیڑا کنٹرول ہے اس معاملے تے اسی کدوں چاہتے سی کہ اسی بڑھے ہو جائیے مگر بڑھا تے آ ہی جاندہ ہے ساڈا کی قصور ہے اسی کیوں نہیں جنت چ جانا. نبی پاک مسکرا رہے میرے پیغمبر تبسم فرما رہے نے تے آقا علیہ السلام فرماندے نے صحابہ دسو نا میری پھپھو نو دسو نا اس بزرگ عورت نو اللہ اکبر. میرے کہن دا مطلب نہیں کہ انہاں نے جنت چ نہیں جانا, میرے کہن دا مطلب ہے اللہ دا قانون ہے جیڑا بزرگ بھی مومن فوت ہوئے گا جیڑا مومن بزرگی دی حالت چ بھی فوت ہوئے گا جدوں جنت چ جائے گا اللہ انہوں جوان کر چھڑے گا کیونکہ جنت پتہ ہے کیڑی سوسائٹی ہے لہم دار السلام لہم دار السلام. اللہ اکبر او سلامتی دا گارے اتھے بیماری لچاری تے بڑھاپا کمزوری ہے ہی کوئی نہیں. اللہ اکبر حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے میرے پیغمبر نے مذاق کیتا ہے اللہ دے نبی مسکرائے اللہ دے نبی نے محبت دے بول بولے کدی تم ہی اپنی اماں جی کل بے جایا کر امی جی پیار دی گل مانل کریا کر دل خوش ہو جائے گا محبت ود جائے گی دل دی اندر. کدی اپنے ابو کل بے جایا کر باپ دے قدم دبایا کر تے کدی کوئی انج دا جملہ بولیا کر کہ تیرے باپ دے دکھ دور ہومن تے چہرے تے رونق آ جاوے. تیری ماں جو آج شوگر دی مریض بنی ہوئی ہے تیرا باپ جو آج جناب کینسر دا مریض بنے ہوئے کدی بے کے دل جوئی بھی کریا کر کدی بے کے پیار دے محبت دا جملہ بھی بولیا کر. اللہ دے نبی مسکرایا کر دے میرے پیغمبر تبسم فرمایا کر دے. ایک صحابی نبی پاک علیہ السلام کو لایا کہندہ اللہ دے نبی میں ماڑا بندہ ماں میں غریب بندہ ماں سونیوں میں انہوں ایک سواری دی ضرورت ہے مہربانی کرو نا بیت المال اندر بڑے صدقے دے اونٹ نے ایک اونٹ میں انہوں دے چھڑو میرا کام بن جانا ہے سواری لب جانی ہے. یا کا فرمان دینے گالی کوئی نہیں اسی تینوں ایک اونٹنی دا بچہ دینے اونٹنی دا بچہ ہونے کہ اللہ دے نبی میں پالن واسطے نہیں لینا میں سواری واسطے لینا ہے بچے دا میں کی کرنا ہے میں اونٹ دیتا جائے. اللہ دے نبی مسکرائے کہ آقا فرمان دینے اللہ دیا بندیا جیڑا تینوں اونٹ دینا ہے وہ بھی تے کسی اونٹنی دا بچہ ہی ہوئے گا جیڑا تینوں اونٹ دینا ہے وہ بھی تے اونٹنی نہیں جنے آئے باویں جیڑا وڈا مرضی ہو جائے اونٹنی دا تے بچہ ہی روے گا. میرے پیغمبر نے غلط بیانی بھی نہیں کی تھی میرے پیغمبر نے جھوٹ بھی نہیں بولیا تے نبی پاک نے دل لگی بھی کی تھی ہے. اللہ دے نبی نے محبت دا جملہ بھی بولے آئے حضور نے صحابی دے چہرے تے رونقاں بھی لے کے آندیاں نے کدی انج دا پیار دا بول تمہیں بول لیا کر کدی انج دی محبت دی گل سنے تمہیں کر لیا کر. میرے پیغمبر تبسم فرمایا کر دے اللہ فرما دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے پیغمبر خلقی عظیم دے پیکر بن کے آئے نے.